محمد صلی اللہ علیہ وسلم میرے سونیوں سب تو بڑی بیٹی میرے پیغمبر دی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا۔ کون زینب ہے جنہوں اسلام دے اندر بڑے دکھ برداشت کرنے پینے، او میرے نبی دی تھی زینب ہے رضی اللہ تعالیٰ عنہا۔ میرے پیغمبر دی جان سارا بیٹی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا میرے محبوب پیغمبر کل قیدی آئے نے تے انہاں قیدیاں اندر میرے نبی دا دماد بھی قید ہو کے آیا ہے۔ احبار بن اسود ابو العاص دا نام ہے، احبار بن اسود تے میرے پیغمبر دی بیٹی دے قاتل دا نام ہے۔ جناب ابو العاص میرے پیغمبر دا جناب دماد ہے، علی جناب اسلام دے اندر ایک حکم نہیں آیا کہ مسلمان دی بیٹی کافران دے گھر نہیں رہ سکتی، یہ تے بعد اندر حکم آیا ہے۔ تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو حضرت عمر نے مشورہ دیتا، یا رسول اللہ آج جڑے کافران دے بندے اسی پھڑے نے نا، انج کریے کوئی کہے انہاں نو قتل کر دیو، کوئی مشورہ دوے تے کوئی مشورہ دوے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہ قتل نہیں کرنا، انہاں دے کولوں نا اسی ایک اور کام کر لینے۔ ایک صحابی کہندا اللہ دے نبی جی ویکھو غربت دا تے ساڈے وچ بھی دور ہے، جڑے اسی مسلمان ہاں ساڈے پلے بھی ہلے اتنی مال و دولت نہیں تے سانو بھی پیسیاں دی ضرورت ہے، انج کرنے انہاں نو قتل نہیں کردے۔ اے جڑے قیدی ساڈی قید وچ آئے نے نا تے اللہ دے نبی فرماندے نے پھر کوئی مشورہ دیو بھی قتل نہیں کرنا تے کی کرنا ہے؟ سونے اما بوبا انہاں دے گھر والیاں کولوں فدیہ لینے آ، فدیہ مطلب عوض وچ پیسے فدیہ لینے آ، انہاں پیسیاں نال سانو مسلماناں نو طاقت مل جائے گی تے انہاں دا فائدہ یہ ہوئے گا کہ رہا ہو کے چلے جان گے۔ میرے نبی نو بڑا جناب مشورہ پسند آیا، اس مشورے دے اندر میرے عمر رضی اللہ تعالیٰ بھی بولے نے تے میرے محبوب پیغمبر علیہ السلام دی نظر قیدیاں دے اندر چلدی پیارے محبوب پیغمبر دی ابو العاص تے پہ گئی ہے۔ ابو العاص میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا دماد ہے، سیدہ زینب دا خامد تے میرے محبوب علیہ السلام نے فرمایا لیاؤ بھئی لیاؤ پیسے لیاؤ نا، اپنے جناب فدیے دے طور تے کچھ چیزاں پیش کرو تے اپنے گھرے ٹر جاؤ۔ کوئی چیز لے کے آندا پہ آئے تے کوئی چیز لے کے تے ادھر ابو العاص نو پتہ لگا، ابو العاص نے گھرے خبر دیتی ہے۔ ابو العاص دے گھر دے اندر میرے محبوب پیغمبر دی بیٹی ہے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا۔ جدو زینب نے خامد دی رخائی دے بارے فدیے دی گل سنی ہے تے غربت آئے نہیں آنے کے کار دے اندر پیسہ تھے لا موجود ہی کوئی نہیں۔ میرے نبی دی بیٹی سیدہ زینب دی نظر اپنے گلے تے پئی ہے تے سیدہ زینب نے اوہی گلے دے اندر پہنیا ہویا سونے تے چاندی دا جو آہراب دا ہار جناب قاصد دے ذریعے مدینے دے اندر بھیج دیتا ہے تے میرے محبوب پیغمبر علیہ السلام دا دماد انج کر کے ہار پیش کردا ہے سونے نبی نو۔ سونے محبوب پیغمبر دی جدو نظر ہار تے پیندی ہے تے پرانیاں پیڑاں تازہ ہو جاندیاں نے، اللہ دے پیغمبر تے بہ کے تے رازار رونی لگ پیندے نے تے میرے نبی فرماندے نے اوے ہار کون لے کے آیا ہے تے ہار کتھوں لے کے آیا ہے؟ اللہ دے محبوب پیغمبر نو دسیا گیا سونیا تہاڈا دماد ابو العاص ہار اپنے فدیے دے طور تے چھڑان واسطے لے کے آیا ہے دا ویر۔ تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اوے میرے ساتھیو جان دے ہار دی کی اہمیت ہے؟ اے ہار میرے نبی دی میرے پیغمبر دی بیٹی زینب نو اللہ دے محبوب پیغمبر فرماندے نے میری تھی زینب نو او دی ماں خدیجہ نے تحفہ تن دتا سی تے اے میری بیوی مشفق خدیجہ دا ہار تے جڑی انہیں تحفے دے طور تے ہار اپنی بیٹی زینب نو دے دیتا سی تے اللہ دے نبی رون لگ پہ تے ہار نو وے کے ہاتھ اندر پکڑ دینے اور ہاتھ دیاں جناب پوریاں دے اندر موتیاں نو چور دینے۔ اللہ دے پیغمبر کافی لمبا گزار دیا لمے تو بعد بولے نے میرے پیغمبر فرمان دینے میرے ساتھ
ساتھیو آ میری بیٹی زینب دے کولوں دی مرحوم ماں دا ہار ہے، مرحوم ماں خدیجہ دا ہار ہے، تے اگر تسی محسوس نہ کرو میں اپنی بیٹی دا خاوند بھی چھوڑ دے ناواں تے او دا ہار بھی اونوں واپس کر دے ناواں۔ میرے نبی نے مشورہ کیتا، میرے صحابہ ذرا جمع ہوو میرے مشورہ دیو، کیا میں تواڈے تے کوئی ظلم تے نہیں کر رہا، میں انصاف ہی کراں گا نا، گل انصاف دی ہو رہی ہے۔ تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو سارے صحابہ نے کہا سونے محبوبہ او بھلا کیویں ہو سکدا ہے تواڈے فیصلے دے سامنے اسی بول گئے۔ میرے پیغمبر نے ہار بھی واپس کر دیتا ہے، اپنے جناب دماد نو بھی چھوڑ دیتا ہے۔ ہن ہویا کی ہے، آپ نے فرمایا ابو العاص انج کرنا انج کر، اسلام دے اندر اللہ پاک نے حکم نازل کر دیتا ہے اسلام دی بیٹی کافراں دے ناکام در نہیں رہ سکتی، انج کر جاندیاں نال ہی میری تھی نو مدینے دے رستے تے ٹور دئی۔ کہندا جناب بالکل ٹھیک ہے، یہ گیا نہ گیا واپس، انہیں جا کے ساری کاروائی زینب نبی دی بیٹی نو دسی ہے، ہار بھی واپس کر دیتا ہے۔ اگر تیرے باپ والد محترم محمد رسول اللہ دا پیغام ہے صلی اللہ علیہ وسلم، میری بیٹی نو جاندیاں نال مدینے دے رستے تے واپس موڑ دینا میں، تے میرے پیغمبر دی تھی نو راشن پانی دے کے اور ساز و سامان دے کے انج اونٹنی تے سواری تے سوار کر دیتا ہے۔ آپ بھی ابو العاص کافی دن نہ رہا ہے، ادھروں جناب قاصد ٹرے ہے تے نبی دی بیٹی نو مدینے دے رستے تے لے کے آ رہا ہے، تے ادھروں مہبار بن اسود دی نظر میرے پیغمبر دی تھی تے پہ گئی ہے۔ اوے بندہ بزدل منافق تے دشمن بزدل ہوندا ہے، جڑا بندہ بیٹیاں دے کولوں جناب بیٹیاں کولوں بدلا لوے او بندہ بڑا بڑا بزدل ہے۔ میرے محبوب علیہ السلام دی بیٹی دے نظر پئی ہے، کہندا مہبار بن اسود اے فلاں جنگ دے اندر محمد نے ساڈے اینے مارے سن، انہیں ساڈے تے آپ ظلم کیتا صلی اللہ علیہ وسلم، تے ہن موقع بڑا غنیمت ہے، اے دی بیٹی مدینہ پاک دے وال جا رہی ہے تے موقع غنیمت جانے نہ پائے، انہیں نظام مارے ہیں میرے پیغمبر دی بیٹی زینب نو، تے بیٹی زینب نو اللہ پاک نے امید بھی لگا دیتی ہے، تے ظالم دا نظام بجے ہے میرے نبی دی بیٹی دے پیٹ دے اندر، پھر انہیں پے در پہ وار کرنے شروع کر دیتے ہیں، تے اللہ دے محبوب پیغمبر دی بیٹی زخمی ہو گئی ہے، مدینے دا رستہ بالکل قریب سی، تے انہیں کی کیتا ہے انہیں ہور نیزے مار کے حملہ شروع کر دیتا ہے۔ میرے نبی دی بیٹی نے اپنے سار دی چادر اتاری ہے، سار دی چادر اتار کے دینج کر کے اپنے پلے دے نال بن لئی ہے، خون وگ رہا ہے، حمل ضائع ہو گیا ہے، پیغمبر دی بیٹی زخمی حالت دے اندر مدینے دی سرحد تے پہنچی ہے۔ دسن والیاں نے دسیا ہے سونے محبوبہ تواڈی بیٹی زینب آئی ہے، میرے نبی بیٹھے ہوئے اٹھ پہنے تے نال کہندا سونے محبوبہ زینب تے آئی ہے، لیکن زینب دا حال بڑا برا ہو گیا ہے، انہاں ظالماں نے زینب نو زخمی کر دیتا ہے اور زینب دا پیٹ بھی چاک ہو گیا ہے۔ زینب نے اپنے جسم دے جناب زخمہ دے اوپر اپنی چادر نو گھٹ کر کے بندے ہیں۔ میرے محبوب علیہ السلام دی دور نظر پئی ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام بے حالو حال ہو کے رون لگ پینے، اللہ دے محبوب پیغمبر دی زخمی تھی تے نظر پئی ہے۔ جان دیو کہ ماپیاں کونوں اولاداں دیاں بلا پریشانیاں کتھے ویکھیاں جاندیاں نے۔ میرے نبی نے جدو اپنی زخمی بیٹی زینب نو ویکھیا اللہ دے پاک پیغمبر بے ساختہ رون لگ گئے، آپ نے اپنے سینے نہ لایا اپنی بیٹی نو، فرمایا میرا پتر زینب میں نو دس سے تیرا حال کنے کیتا ہے، اے تیرے حال دے نال کنے سلوک کیتا ہے، تیرے نال ظلم تے زیادتی کنے کیتی ابا جی؟ او احبار بن اسود نے نیزے مارے نے، احبار بن اسود نے زخمی کیتا ہے، احبار بن اسود نے جناب میرے تے حملہ کیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے آرڈر جاری کرتا ہے لاہوریو تھی دا قاتل ہو دے، تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اوے میرے صحابہ اگر احبار بن اسود توانو خانہ کعبہ نال چمڑیا معافی منگدا مل جائے تے انہوں لا کے مار دیو۔ اس ظالم نے اتنا بڑا ظلم کیتا میری بیٹی نال، آخر دوائی دارو ہوندا رہیا، آخر موت دا سامنا ہویا زینب نو، زینب دنیا تو چلی گئی، آج مکہ فتح ہویا
تے اللہ دے پاک پیغمبر مدینہ منورہ تو مکہ مکرمہ پہنچے نے تے میرے محبوب پیغمبر جدو پہنچے جناب بیت اللہ دے سین دے اندر تے آپ نو سارے آکے کہندے نے اللہ واسطے معاف کر دیو، اللہ واسطے معاف کر دیو۔ آپ دے سامنے وہ بھی موجود ہے جنہیں میرے محبوب پیغمبر دے جناب زید تے حملے کیتے، آپ دے سامنے وہ بھی موجود ہے جنہیں جناب میرے نبی دی جناب صحابیہ زنیرہ نو دے مارے، آپ دے سامنے وہ بھی موجود ہے جنہیں بلال نو تتیاں ریتاں تے لٹایا، آپ دے سامنے وہ بھی موجود ہے جنہیں میرے محبوب پیغمبر نو جناب پتھر مارے۔ میرے محبوب پیغمبر نو آکے کہندے نے سونے اج معاف کر دے تے آپ فرماندے نے او سارے مینوں دسو اج میرے کولوں آج دے دن اج اللہ نے مینوں حکمرانی تے نبوت دے نال سرفراز کیتا ہے، آج اللہ نے مینوں طاقت دتی ہے، اوے مینوں دسو اج میرے کول کس چیز دی توقع رکھ دے جے تے سارے کہندے نے اسی تواڈے کولوں خیر دی توقع رکھنے ہاں۔ کریم ابن الکریم، تو کریم دا پتر ہے، تو کریم دا بیٹا ہے، تو کریم دا پوتا ہے، تو ساڈے نال چنگا سلوک کرے گا۔ آپ فرماندے نے اج مینوں ایک ایک دکھ یاد ہے، اوے مکے والیو تساں میری بیٹی زینب نو دے مار کے شہید کیتا، مینوں بھی یاد ہے، تسی میرے بلال تے ظلم کیتے تے مینوں او بھی یاد ہے، تسی بلال نو تتیاں ریتاں تے لٹا لٹا کے تڑپاندے رہے، مینوں او بھی یاد ہے، تسی مینوں احد دی جنگ دے اندر اتنا ماریا کہ میرے دندان شہید ہو گیا، مینوں او بھی یاد ہے، تے ہن میرے کول توقع کے رکھ دیو۔ آپ فرماندے نے جاؤ لا تسریبا علیکم اليوم، اوے مکے دے کافرو جمیں نبی یوسف نے بغیر ملامت کیتے پراواں نو معاف کر دیتا سی، جاؤ میں تانوں بھی اج معاف کر دیتا ہے۔ اینی گل کیتی تے ایک بندہ روندا روندا نبی پاک کول آ گیا، منہ نے لپیٹیا تے اللہ دے پیغمبر فرماندے نے منہ تے کھول، نظر تے میرے ول کر، کہندا یا رسول اللہ مینوں معاف کر دیو۔ ہاں فرماندے نے چہرہ تے لکھا تینوں معاف تے کرنے ہاں، چہرہ تے وکھا۔ کہندا نہیں نہیں اللہ دے نبی جی مینوں اسی طرح ہی معاف کر دیو۔ نہیں پاک فرماندے نے اوے اللہ دے بندے ذرا منہ تے کھول، نہیں اللہ دے رسول تساں معاف نہیں کرنا، تسی اگر مینوں ویکھ لیا تے مینوں تسی کدی معاف نہیں کرنا۔ فرمایا اللہ دے بندے میں معاف کر دواں گا، منہ تو کپڑا تے لا۔ تے جدوں نے کپڑا لایا ہے تے میرے پیغمبر دیاں چیخاں ہی نکل گئیاں نے۔ جدوں نے منہ تو کپڑا لایا تے میرے نبی علیہ السلام صبر دے نال میرے محبوب پیغمبر دے ضبط دے بندن ٹوٹ گئے نے تے میرے نبی ہجکیاں بھر بھر کے رون لگ پے نے۔ تے دیکھے آکیے صحابہ کہندے نے یا رسول اللہ کون ہے؟ فرمایا ہے میری بیٹی دا قاتل زینب دا احبار بن اسود ہے، تے آج آ گیا تے کہندا سونے معاف کر دیو، میں تواڈی بیٹی دا قاتل احبار بن اسود۔ میرے نبی فرماندے نے اللہ دے بندیا میری بیٹی نے بھلا تیرا کی وگاڑیا سی؟ اگر کوئی تیرا جھگڑا سی میرے نال سی تو میرے کول بدلہ لے لیندا۔ میرے نبی فرماندے نے انصاف پسند میرا نبی، انصاف پسند میرا نبی، آپ نے بیٹی دے قاتل نو معاف، اوے تو اپنیاں بہناں نو معاف نہ کرے، اوے تو اپنے سکے بھراواں نو معاف نہ کرے، اوے تو اپنیاں سکیاں بہناں نو معاف نہ کرے، کئی تے اپنے باپ نو معاف نہیں کردے، اوے صلح نہیں کردے اپنے بہن بھائیاں نال، او کتھے لے کے جانا دل دا کوڑ، نمازاں 5 پڑھنیاں دل وچ گند پیک کر کے رکھیا ہے، آ پورا گند کڈنا اپنے دل وچوں، دل نو کھلیا کر، دل نو فراغ کر، او نماز بھی پڑھنے آ دل دے اندر گند سلطہ تے بغض تے تکبر تے منافقت دا لے کے ایسیاں نمازاں قبول نہیں۔ پیغمبر دی سیرت پڑھ دے رب کو جنت لینیاں کدیاں نمازاں نال تے جنت نہیں نہ لبے گی۔ میرے پیغمبر فرماندے نے جا جا میں اپنے صحابہ دی موجودگی اندر اعلان کرنا وا، جا میں تینوں اللہ واسطے معاف کرتا ہے پر میرے سامنے نہ آیا کر۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے انصاف ایسا کیتا کہ اب جناب دلیل قائم ہو گئی ہے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام اتنا انصاف